السلام علیکم، میں محمد سعد، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز۔ صوبہ سندھ دے ضلع سکھر وچ گردوارے اتے حملہ کرن والے ملزماں خلاف سندھ پولیس دی کارروائی۔ اک جنا پھڑیا گیا تے FIR وچ نامزد باقی چار نس گئے۔ سکھ برادری دے اک مدعی امرجیت سنگھ ولوں ظفر مغل سنے پنج بندیاں خلاف تھانہ سیکشن بی وچ لنگھے کل شکایت درج کرا دتی گئی سی، جس توں بعد پولیس نے پچھلی راتی ملزم ظفر مغل نوں گرفتار کیتا۔ امرجیت سنگھ ولوں درج کرائی گئی FIR وچ علی مغل، ظفر مغل، زین مغل، زبیر مغل تے واصف مغل نوں بطور ملزم نامزد کیتا گیا ہے۔ ملزماں خلاف دفعہ 147، دفعہ 149، 295A، Pakistan penal code دی دفعہ 384 تے دفعہ 506 دے تحت مقدمہ درج کیتا گیا۔ ایہناں دفعات دے مطابق ملزماں جو جرم کیتے اوہ ایہہ نیں: ہنگامے، غیر قانونی مجمع لانا، جان بجھ کے بدنیتی والیاں حرکتاں کرنا، جنہاں دا مقصد کسے دوجے مذہب دی توہین کر کے مذہبی جذبات یا عقیدے نوں ٹھوکر مارنا، بھتہ خوری، دھمکیاں تے کسے وی گھر وچ بدوبدی جا وڑنا الزام وچ شامل نیں، جد کہ پولیس ایس توں پہلاں کسے وی شکایت درج کرن توں اپنا پلہ بچاؤندی رہی تے گھٹ گنتی والیاں دے آگواں نے الزام لایا سی کہ پولیس نے کسے مقامی وڈے بندے دے دباء پان تے چار ملزماں نوں تھوڑے چر لئی حراست وچ رکھن توں بعد بری کر دتا گیا سی۔ 29 جون نوں درج کرائی گئی شکایت مطابق چار توں پنج بندیاں نے سکھر دے حسینی روڈ گردوارے وچ چلن والے اک مذہبی سماگم کیرتن وچ دخل اندازی کیتی سی۔ کیرتن دا مطلب اکو رب دی وڈیائی بیان کرنا ہوندا ہے، جیہدے وچ گرو گرنتھ صاحب دیاں بانیاں گائیاں جاندیاں نیں۔ شکایت درج کران والیاں ولوں ملزماں اتے مذہبی عبادت رکوان تے عبادت کرن والیاں نوں جانوں مارن دیاں دھمکیاں دین دا الزام لایا گیا۔ امرجیت سنگھ نے ایہہ وی الزام لایا کہ ملزم علی مغل گردوارے دی تعمیر دے دوران جھوٹے مقدمے درج کراندا رہیا ہے، جد کہ سندھ پولیس صوبہ سندھ دے اتہاسک شہر سکھر دے اک اتہاسک گردوارے وچ ہون والے کنسٹرکشن دے کم نوں لے کے ہوئی بھنڈی وچ دوہاں دھراں وچالے صلح لئی گرم دکھائی دیندی ہے۔ FIR مطابق علی مغل نے سکھ برادری نوں بلیک میل کرن توں بعد مبینہ طور اتے 7,50,000 روپے بھتہ وصولیا، جد کہ ایہدے سنگی ظفر اقبال نے 1 لکھ روپے لئے۔ ایہہ سارا معاملہ اودوں ودھیا جدوں سکھ برادری نے 2 لکھ روپے ہور دین توں انکار کیتا۔ پولیس نے دعویٰ کیتا ہے کہ اوہ دوجے ملزماں دی گرفتاری لئی چھاپے مار رہے ہن، جیہڑے علی مغل دی گرفتاری توں بعد نس گئے سن، جد کہ ملزماں نے گردوارے وچ مذہبی رسماں کرن والیاں اتے کھپ پان تے اجازت توں ودھ لاؤڈ سپیکر دی اچی آواز کرن دا مکالا لایا سی۔ آج نیوز دے ذرائع نے دسیا کہ ایہہ بھنڈی گردوارے دیاں نویاں بن رہیاں کھڑکیاں دی وجہ توں ہوئی، جس دی وجہ توں آواز باہلی تے اچی آؤندی سی۔ ذرائع دا ایہہ وی کہنا سی کہ انج دی وجہ دسنا سکھ برادری نوں ہراساں کرن دی کوشش سی تے علی مغل اتے ایہہ وی الزام لایا کہ اوہ شہر وچ بدنام ہے، بھاو اس دا دوجے لوکاں نال ورتو کوئی چنگا نہیں سی۔ اوہناں ہور وی دسیا کہ ظفر مغل دے پھڑے جان توں بعد اوہ اپنے فیس بک کھاتے اتے ویڈیو پوسٹ کر رہیا ہے۔ اک ویڈیو چ اوہنے سکھر پولیس دے SSP تے کجھ سیاستداناں اتے ووٹ لین لئی سکھ برادری نوں سرکھیا دین دا الزام لایا۔ ایس مسئلے نوں حل کرن لئی لنگھے کل گھٹ گنتی دی برادری دے آگو تے مسلماناں دے مذہبی آگواں وچالے اک بیٹھک ہوئی۔ سکھر دے SSP سنگھار ملک ولوں بلائی گئی بیٹھک وچ مفتی محمد ابراہیم، مشرف قادری، مولانا محبوب سٹھو، جد کہ دوجی دھر ولوں بھگوان داس سنے ہندو برادری دے دو جنیاں شرکت کیتی۔ مفتی ابراہیم دے بلارے نے آج نیوز نوں دسیا کہ لاؤڈ سپیکر دا مسئلہ حل ہو گیا ہے تے سکھ برادری نے عمارت پوری ہون تک کفتان دی نماز توں بعد اپنی عبادت شروع کرن تے اتفاق کیتا ہے۔ مشرف قادری نے ہور دسیا کہ حتمی معاہدہ ایتوار والے دن کیتا جاوے گا۔ ہندو برادری نے ساریاں شرطاں من لئیاں نیں۔ ہندوآں دے آگو بھگوان داس نے آج نیوز نوں دسیا کہ SSP سنگھار ملک نے سانوں ہر گل دا یقین دوایا ہے۔ بھگوان داس نے شرطاں دی تصدیق کردے ہویاں آکھیا کہ ساؤنڈ سسٹم دے سلسلے وچ قانون دے مطابق لاؤڈ سپیکر دا ورتوں کراں دے تے اسی سارے قاعدے قانون اتے عمل کراں دے۔ ایہہ سب لکھ کے دین نوں وی تیار ہاں۔